ایہہ بادشاہ اورنگزیب بادشاہی مسجد بنائی اے تقریباً 400 سال پہلے۔ تے تساں اساں گھن کے آئے آں کہ انہاں دا کوئی اچھا کم تے ایتھے باقی اے۔ اللہ پاک اس بادشاہی مسجد دا قائم رکھے۔ اسی طرح لوگ افطاریاں کرن۔ افطاری کرنے آئے نیں تے انہاں کول پچھنے آں کیسا لگیا؟ ہمیں بہت اچھا لگا افطاری کا نظام اور یہاں کا ویدر جو ہو رہا ہے، بہت ہی اچھا ہے۔ افطاری کا نظام بھی بہت اچھا ہے، زیادہ لوگ آئے ہوئے ہیں، اتنے بندوں کو مطلب افطاری کروانا، افورڈ کم، اچھی، مطلب بہت ہی زیادہ اچھا نظام چل رہا ہے یہاں پہ۔ تسی پہلی دفعہ ایتھے آئے او؟ اسی پہلی دفعہ ادھر آئے ہیں لاہور ہی۔ لاہور چ اسی بس بادشاہی مسجد دیکھی، مینار پاکستان دیکھے، اوہ ہن قلعہ وی ویکھن جاواں گے۔ بقایا ہن افطاری کراں گے، پھر نماز ادھر ہی پڑھ کے اللہ حافظ کراں گے۔ پٹھان بھرا وی میرے نال اے، پشتو پہ گل کرسی۔ السلام علیکم، موږ دلته راغلي یو بادشاهي مسجد ته. روزه ماتی ډېر ښه خوند کوي، د دې کور ودان، د دومره مسلمانانو دپاره خدمت کړی دی اور د دې خدمت دې الله قبول کړي. دا د روزې میاشت ده، نو د دې ډېر ہمت دی دا چې کړی دی. بہت ہی ماشاءاللہ بڑا انتظام کرتے ہیں بھائی، اللہ انہیں توفیق دے۔ ایہہ بھرا آکھدے نیں کہ اللہ پاک انہاں توفیق دیوے کہ لوگ اسی طرح افطاری کراون۔ ایہہ پردیسی، تقریباً ایتھے سارے پردیسی نیں جیہڑے افطاری کرنے آئے نیں، تے ہور وی اساں کول نال ایہہ پردیسی آئے نیں، انہاں نال وی گل کرنے آں کہ کیجا لگیا ایتھے، کیجا انتظام اے افطاری دا؟ ماشاءاللہ، اچھا انتظام کیا ہے، زبردست، نائس، زبردست، ہاں جی، اور بہت شکریہ آپ کا۔ اور تساں؟ ہاں، الحمدللہ، بہت اعلیٰ نظام آ، بہترین خوبصورت نظام آ، اے ثواب بہترین۔ جیہڑے انتظامیہ والے نیں، عبدالبصیر آزاد صاحب، میں پچھلے کتنے سالاں توں دیکھنا، میں اج انہاں the interview کرنے آیا۔ پہلے میں ایتھے افطاریاں کردا رہیا تے میں آکھنا انہاں نال گل بات کرو کہ کس طرح انتظام تسی کردے او۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی تہاڈا شکریہ ادا کردے ہاں تے ایہہ ماشاءاللہ ہر سال 1 رمضان توں لے کے 30 رمضان تک ساڈا دسترخوان ہوندا ہے اور اس دی سرپرستی حضرت مولانا سید عبدالخبیر آزاد صاحب کردے نیں اور انشاءاللہ آخری دن تک ایہہ اس طرح ہی چلدا رہے گا۔ اور ایتھے کسے نوں ایہہ نہیں ہے کون ہے کون نہیں ہے، ہر بندہ آ کے ایتھے روزہ کھول سکدا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ ایہہ ماہ مبارک دے جتنی وی اللہ تعالیٰ ساڈے تے کرم اور فرمائے اور اس نوں سانوں روزے رکھن دی توفیق عطا فرمائے، تے ایہہ الحمدللہ 30 رمضان تک اس طرح ہی چلدا رہے گا۔ ایہہ گل دسو کہ تساں نال لوگ کوئی تعاون کردے نیں، انتظامیہ وغیرہ، حکومت یا کوئی؟ نہیں، حکومت کا نہیں ہے، ایہہ ساڈا اپنا ہی ہوندا ہے۔ مولانا صاحب دے دوست وغیرہ مل کے اس نوں جیہڑا نا اوہ اسی کردے ہاں۔ ایہہ تقریباً ساڈے کوئی 7-8 سال ہو گئے نیں۔ تے ساڈے والد صاحب مولانا عبدالقادر آزاد صاحب مرحوم رحمۃ اللہ علیہ گئے سی اور ساڈے بھائی مولانا عبدالخبیر آزاد، اوہ جدوں وی مکہ اور مدینہ جاندے سی، انہاں دے ایہہ ہوندا سی کہ اللہ تعالیٰ مکے تے مدینے دی طرح اس بادشاہی مسجد وچ وی دسترخوان نوں وسیع سانوں لان دی توفیق عطا فرمائے اور الحمدللہ اس طرح ایہہ چل رہیا ہے اللہ دے فضل کرم۔ تھوڑا نظم و ضبط کا ہمیشہ خیال رکھیں۔ انشاءاللہ کوشش ہوگی کہ جو بھی لوگ یہاں پر افطار کرنے آئے ہیں، ان سب کو جو ہے کھانا بھی اور افطار کے لیے جو بھی چیز یہاں پر موجود ہے، وہ آپ کو مہیا کی جا سکے۔ تو اللہ تعالیٰ آپ سب کے آنے کو قبول فرمائے۔ اللهم أنت السلام ومنك السلام، تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام۔ اے اللہ، تو ہمارے اس روزے کو اپنی بارگاہ میں قبول فرما۔ اے اللہ، رمضان کا احترام کرنے کی ہم سب کو توفیق عطا فرما۔ اے اللہ، اس افطار دسترخوان جو بادشاہی مسجد لاہور میں سجا ہے، اے اللہ، اسے اپنی بارگاہ میں قبول فرما۔ اے اللہ، اس میں جو جو لوگ بھی شریک ہیں، اللہ، تو اپنے کرم سے ان سب کو جزائے عظیم عطا فرما۔ اے اللہ، ہماری ان دعاؤں کو قبول فرماتے ہوئے سب کے کبیرہ، صغیرہ گناہوں کو معاف فرما۔ اے اللہ، سب بیماروں کو شفا عطا فرما، سب غریبوں کی غربتیں دور فرما، بے اولادوں کو نیک صالح اولاد عطا فرما۔ اے اللہ، یہ عشرۂ رحمت ہے، ہم سب پر اپنی رحمتوں، برکتوں کا نزول فرما۔ اے اللہ، ہمارے بہت ہی پیارے علماء اور صلحاء اور یہاں پر جو بھی مہمانان گرامی تشریف فرما ہیں، سب کے آنے کو قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم برحمتك يا أرحم الراحمين. آمين، آمين.